ਤੁਸੀਂ ਵੱਡੇ ਜੇ ਅੱਗੇ ਹੋ ਜਾਏ ਸੁਭਾਅ اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى سبحان الله ابو بکر بولے تے اوتو نہیں جے بولدا تے بولے تے وچوں بولدا سبحان اللہ عمر بولے تے اوتو نہیں بولدا بولے میں گھر کتنے لانی ہی جب تھی پہلے ساتھ دے ہو گئے تھے ابو بکر بولے تے دلوں بولدا ہے عمر بولے تے دلوں بولدا ہے گواہی میرا قرآن دیندا ہے پیا عثمان بولے تے دلوں بولدا ہے گواہی میرا قرآن دیندا ہے پیا علی بولن لگے اور لوگوں تصدیق کریو کیونکہ میرے نبی دالی دلوں بولدا ہے کیوں گواہی قرآن پیا دیندا جے جی میرے نبی دا بلال بولے تے دلوں بولدا ہے ابو ہریرہ بولے تے دلوں بولدا ہے میرے نبی دا صاحب تے شہید بولے تے دلوں بولدا ہے میرے نبی دا عبدالرحمن بولے تے دلوں بولدا ہے حسن تے حسین بولن تے دلوں بولدے نے جی جی میرے نبی دا ام مکتوم میں ام مکتوم بولے بولدا ہے گواہی قرآن دیندا ہے پیا تے جڑا دلوں نہیں بولدا جڑا دلوں نہیں بولدا جڑا دلوں نہیں بولدا میں اللہ دا قرآن او تیری منافقت نو کڈ کے باہر رکھ دیندا وا میں لکاندا نہیں میں لکاندا نہیں ابو بکر بولے تصدیق قرآن کردا ہے کہ جے عبداللہ بن گئی اتو تو بولے محمد سونا تو سونا ہے کوئی شک نہیں تیرے اندر اخلاص ہے کوئی شک نہیں تیرے اندر رحمت ہے کوئی شک نہیں تو رحم دل ہے کوئی شک نہیں تو پیارا دلوں نہیں سی بنتا دل میں